ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، اے ایمان والیو اللہ کو ڈرتے رہیا کرو کہ جی میں ڈرنے دا حق ہوندا ہے۔ اج انسان دے دل اندر کوئی اللہ دا ڈر نہیں ہے، انسان دے دل اندر کوئی اللہ دا خوف نہیں ہے تے اللہ کو نہیں ڈردا۔ اللہ فرماتے نے کہ اتقوا اللہ حق تقاتہ، ڈر جاؤ اس رب کو جس رب نے تانوں پیدا فرمایا ہے۔ اللہ دے قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماتے نے وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشَةً وَمَقْتًا وَسَاءَ سَبِيلًا۔ فرمایا کہ تسی انج کریا کرو، وَلَا تَقْرَبُوا الزِّنَا، زنا دے قریب نہ جاؤ، فحاشی دے قریب نہ جاؤ، بے حیائیاں دے قریب نہ جاؤ، زناواں دے قریب نہ جاؤ۔ اج تے مسلمان درندگی دیتے آ کر کے جو تل گئے نے، بنت حوا دی جناب عزت دا نشانہ بنایا جا رہی ہے۔ کدی ڈیرہ غازی خان دے اندر جا کے بنت حوا دے کپڑے پھاڑے جا رہے نے، کدی قصور دے اندر بنت حوا نکی جی معصوم بچی تے ظلم و ستم جائے جا رہے نے۔ کتے جناب کلی لاہور دی یونیورسٹی دے اندر، پنجاب کالج دے اندر جناب کلی معصوم بچی دے ظلم و ستم کر کے تے عزتاں جناب اتاریاں جا رہی نے۔ فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا۔ اللہ فرماندے نے کہ تسی زنا دے قریب نہ جاؤ۔ اج تے زنا عام ہو چکیا ہے، اج تے بے حیائی عام ہو چکی ہے۔ میری ماں بہن اگر نکل دیئے تے بے پردہ ہو کے نکل دیئے، میری ماں بہن نکل دیئے تے جناب کلی انج دے کپڑے لباس پہن کے نکل دیئے کہ جی میں جناب کلی انہیں دنگ لباس پہن کے نکل دیئے۔ پھر لوگاں نے درندگی تے اتر نہیں تے اور کیے نا۔ اللہ اکبر، اللہ بڑی مظلومانہ انداز اندر واقعہ پیش آیا ہے۔ میں انا مر کیوں نہیں گیا تو اپنے مسلمان بہن تے ظلم کرتے ہویا، مر کیوں نہیں گیا تو اپنی بیٹی تے ظلم ستم کرتے ہویا۔ میرے محبوب کو لے صحابی آیا تے آ کر کے کہنے لگا اللہ دے نبی جی میں زنا کرنا چاہنا وا، میں بدکاری فلاں اور رد نال کرنا چاہنا وا۔ اللہ دے پیغمبر فرماتے نے گل سن تو زنا کرن والیا، گل سن بدکاری کرن والیا، تو ارادہ رکھن والیا، وہ جدے نال تو زنا کرنے دا ارادہ کرنا ہے، جدے نال تو بدکاری کرنے دا ارادہ کرنا ہے، مینوں اے پہلے دسنا کہ مینوں اے دس کہ کوئی تیری ماں دے نال زنا کرے؟ کہندا نا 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 توبہ توبہ۔ پھر میرے پیغمبر فرماتے نے کہ تیری بیٹی دے نال بدکاری کرے؟ آندا نا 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 توبہ توبہ۔ پھر کیا کہ تیری بہن دے نال کوئی زنا کرے؟ فرمایا توبہ توبہ۔ میرے پیغمبر نے فرمایا کوئی تیری پھپھی دے نال، تیری خالہ دے نال، تیری چاچی دے نال کرے؟ فرمایا نا نا توبہ توبہ میرا پیغمبر جی میں تے سمجھ گیا وا۔ اللہ دے پیغمبر فرماندے نے کہ جد نال تو زنا دا ارادہ کرنا ہے آخر وہ بھی تے کسے دی بیٹی ہوئے گی، جد نال بدکاری کرنے دا ارادہ تو کرنا ہے آخر وہ بھی تے کسے دی بہن ہوئے گی، کسے دی ماں بنن والی ہوئے گی، کسے دی جناب جد نال بدکاری دا بے حیائی دا رجحان رکھنا چاہنا ہے کسے دی پھپھی تے کسے دی خالہ ہوئے گی۔ اس واسطے کہندا ہے سونیا معاف کر دیو جے اج تو بعد میں اے بدکاری نہیں کراں گا تے زنا نہیں کراں گا۔ فرمایا ولا تقربوا الزنا، او ظالمہ تو مر کیوں نہیں گیا؟ جد ظالمہ تو مر کیوں نہیں گیا کہ تو کسی دی مسلمان بیٹی دے نال بدکاری کر دے ہویا؟ ظالمہ تیرے تے موت کیوں نہیں واقع ہوئی کہ تو جناب مسلمان دی ایک بیٹی نو جناب پڑھن والی ادالے بلمہ دے نال بے حیائی کر دے کیوں نہیں مر گیا؟ وہ قرآن تو نہیں پڑھیا؟ فرمایا والا
تقربوا الزنا انه كان فاحشة ومقتا وساء سبيلا۔